گائز السلام گائز گوان جواد لیک دا یوٹیوب چینل تے جواد پرنگ کافی سال تے آیا پارک تے مے اپ ودا دے پارک کھڑا تے ہن اسا کھڑیا پارک تے مے اپ کھڑا ایتھا پورا سودہ ہن تے کھڑا ایک بھائی ارتا اد لوگ مے اپ کھڑا تے ایتھا تے جواد تے ودے ہن تے اندر بیٹھے اس تے مے اپ دے آیا کھڑا ہاں تے ایتھا تے اگلا بلاگ کھیندے پایا سے میں آپ جبار کر آیا ہوتا تھا ٹھیک ہے گئی ہوں اساں اتھاں آ گئے ہیں تے ہن میں آپ آ گیا اتھاں تے ہن اتھاں کھنے دیکھو بھائی چنگی ہے چنگی ہاس کلا کھنا تے ہن میں آپ آیا ہوتا اتھاں ستا تے ہن اتھاں کھنے ہیں اساں ہن آپ آ تل اگ ویندا پیا ہم تے ہن اساں اتھاں آپ کندی گل کھنا ہن تے یار گرمی تھیندی پئی ہے وڈی تے ہن یار کیا کروں ہن تے ٹھیک ہے گائز تھوکو دکھایا سے اچھا لگتا پیا ہے کمرہ ہکو پارک اچھی لگتی پئی ہوتی تھی ہے ہن اسا اپ ہن باہر نکل آیا ہکو پلیٹ سے کا اچھا لگ رہا پیا ہن با ایتا کھڑا تے ٹھیک ہے گئی ہن اسا ایتھا آ گیا میں ہن آندا پیا جبار کر بیکری ٹھیک ہے بائے بائے